کہ زیارت کرن نال کی ملدا ہے، دیکھن نال کی ملدا ہے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی قال النبی صلی اللہ علیہ وسلم لا یمس النار مسلما رانی او رعا مرانی۔ جامعہ ترمذی شریف دی حدیث ہے، محبوب کائنات علیہ السلام نے فرمایا، فرمانے علی شان میرے نبی علیہ السلام دا آقا نے فرمایا لا تمس النار مسلما، فرمایا اس مسلمانوں جہنم دی اگ چھیڑ نہیں سکدی، اس مسلمان نو جہنم دی اگ چھو نہیں سکدی۔ یا رسول اللہ کیڑا مسلمان ہے، کیڑا امتی ہے جنہوں جہنم دی اگ چھو نہیں سکدی؟ آقا کائنات نے فرمایا رانی، میرے نبی دا فرمانے، آقا نے فرمایا جڑا مسلمان مینوں ایک وار ویکھ لیندے جہنم دی اگ تے حرام ہے کہ اس مسلمان نو چھو جائے۔ فرمایا جڑا مینوں ویکھ لیندے جہنم دی اگوں نو چھوندی نہیں ہے، جہنم دی اگ حرام ہے۔ جڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیکھ لیندے، فرمایا صرف بس ایتھے نہیں ہے، فرمایا اورا مرانی، فرمایا جڑا مسلمان منو دیکھ لے، آقا فرما رہے اندے اتے بھی اگ حرام ہو جاندی ہے، اور جڑا میرے ویکھن والیاں نو ویکھ لے اگ اندے اتے بھی حرام ہو جاندی ہے۔ مطلب ویکھن نال کچھ تے لبدا ہے نا، لوگ آکھدے نے زیارت نال نظارے نال صرف ویکھن نال کچھ نہیں لبدا، میں کہ تے محبوب دا فرمان ہے۔